میرے پیرے باہو نے قلم اٹھائے آورمند نے چڑھ چنا تے کر رسنائی تیرا ذکر کریں دے اتارے گلیاں دے وچ اے پھران نمانے اے لالا دے بنجارے سالہ مسافر اے کوئی نہ تھیوے دعا کرنا مولا کرم کری سالہ مسافر اے کوئی نہ تھیوے تے ککھ جنا تھی اے بارے تاڑی مار اے اڑاؤ نہیں اسیاں پہ اڑنے اے ہارے